پروفیسر رمضان شاہد دا سلام قبول کرو۔ سجنو تے بیلیو، ایہہ تسیں میرے ہتھ دے وچ رسالہ پنجابی دا جنید نمبر دیکھ رہے او۔ ایہہ جنید نمبر جنید جمشید نمبر نہ سمجھ لینا۔ جنید جمشید پاکستان دے معروف گلوکار تے نعت خواں سن، وفات پا چکے نیں۔ ایہہ دیکھ سکدے او جنید نمبر جیہڑا اے، ایہہ جنید اکرم دے اتے نمبر کڈھیا اے اور ایہہ بڑا خوبصورت اے، بہت اچھی ایہدی پیکنگ سی۔ اس پیکنگ دے وچوں میں ایہہ پرچہ کڈھیا اے جیہڑا کہ جنید نمبر اے۔ اور ایہہ جیہڑا نمبر اے، ایہہ مینوں اس بزم فقیر پاکستان ولوں مینوں بھیجیا گیا تحفے دے طور تے، تے مینوں بڑی خوشی ہوئی اے ایہہ دیکھ کے۔ اور میں ایہدے کرتا دھرتا جیہڑے نیں، جیہڑے کہ پاکستان دے معروف ٹی وی، ریڈیو، فلم تے سٹیج دے وڈے اداکار سہیل احمد نیں، اوہناں نے ایہہ سارا نمبر جیہڑا چھاپیا اور ایہہ بہت اچھا کم اے اوہناں دا، اور اس لئی میں سہیل احمد نوں مبارکباد دیواں گا اور امید رکھاں گا کہ اوہ ایہہ پرچہ جیہڑا اے ایہنوں جاری رکھن گے۔ میں تہانوں تھوڑی جیہی تفصیل دس دینا واں کہ ایہہ جیہڑا پنجابی اے، اک رسالہ سی جیہڑا 1951 دے وچ بابائے پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں نے شروع کیتا سی تے اوس ویلے اس پرچے دی اہمیت، افادیت بہت زیادہ سی۔ بڑے تحقیقی مضامین جیہڑے سن، ایہدے وچ چھپدے سن اور لوک انتظار کردے سن کہ پرچہ آئے تے اسیں اوہ مضامین پڑھیے۔ ایہہ پرچہ جیہڑا سی 1951 دے وچ اوہناں نے شروع کیتا تے 1960 تک ایہہ باقاعدگی نال چھپدا رہیا، لیکن فیر اوہناں دی کوئی طبیعت جیہڑی سی اوہ ایہو جیہی نہ رہی کہ اوہ، یعنی مطلب اے کہ اوہ محنت نہیں کر پا رہے سن، چنانچہ ایہہ پرچہ 1960 دے وچ بند ہو گیا سی۔ فیر 1974 دے وچ بابائے پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر وفات پا گئے سن۔ ایہدے بعد اوہناں دے نواسے، جنہاں دا ناں سی جنید اکرم، محمد جنید اکرم، ایہہ جیہڑے نیں، ایہہ تصویر تسیں دیکھ رہے او، ایہہ بابائے پنجابی دے نواسے سن اور جنہاں نے ایہہ خوبصورت نمبر چھاپیا اے، سہیل احمد، اوہ وی اوہناں دے نواسے نیں۔ مطلب کی اے کہ سہیل احمد دے ایہہ جنید بھرا سن۔ تے ایہہ جدوں ڈاکٹر فقیر محمد فقیر دی وفات ہوئی سی تے اودوں ایہناں دی، یعنی کہ جنید دی عمر جیہڑی سی اوہ صرف 10 ورھے سی۔ اس لئی اوہ اس قابل نہیں سن کہ اوہ پرچے نوں سنبھالدے اور ایہہ پرچہ نکلنا دوبارہ شروع ہوندا۔ لیکن اوہناں نے ایہہ فیصلہ کر لیا سی کہ جدوں وی میں پڑھ لکھ کے اس قابل ہویا تے فیر میں اس پرچے نوں دوبارہ شروع کراں گا۔ چنانچہ جس ویلے ایم اے اوہناں نے کیتا، جاب اوہناں دی لگ گئی، government college of commerce town شپ چ اوہناں پڑھانا شروع کر دتا تے فیر اوہناں نے بزم فقیر پاکستان بنائی اور ایہہ 1998 دے وچ اوہناں نے بنائی تے اوس تنظیم دے تحت جنید اکرم ہوراں پنجابی رسالے نوں دوبارہ چھاپنا شروع کر دتا تے ایہدے نال نال اوہناں نے ڈاکٹر فقیر محمد فقیر دے جیہڑے کم رکے ہوئے سن یا جیہڑے کم کیتے ہوئے سن، اوہ پبلک تک پہنچان واسطے اوہناں نے تحقیقی کم شروع کیتا تے فیر اوہ بہت ساریاں اوہناں نے کتاباں ڈاکٹر فقیر محمد فقیر تے زندگی، ادب اور اوہناں دے کم دے بارے چھاپیاں اور اوہ ساڈے ہتھاں تک پہنچیاں۔ جدوں پنجاب یونیورسٹی دے شعبہ پنجابی دے وچ ڈاکٹر فقیر محمد فقیر دی چیئر قائم ہوئی تے اوہناں نے پہلا ریسرچ سکالر جیہڑا سی، جیہڑا کہ اس چیئر دے تحت سی، اوہ جنید اکرم ہوراں نوں ہی لگایا اور اپنے اس جیہڑا پیریڈ سی اوہناں دا پنجاب یونیورسٹی دے وچ، جیہڑا وقت اوہناں نوں ملیا سی، اوہدے وچ وی اوہناں نے کافی تحقیق کر کے ڈاکٹر فقیر ہوراں دا کافی سارا کلام، اوہناں دی گل بات ساڈے تک کتاباں دی شکل دے وچ پہنچائی۔ اوہناں نے، میرا خیال اے کہ کوئی 70 دے قریب بزم فقیر پاکستان ولوں کتاباں چھاپیاں تے ایسے دوران اوہناں نوں گردیاں دا مرض لگ گیا۔ اوہ علاج کراندے رہے، لیکن اوہناں نے جیہڑا اپنا کم سی، تحقیق دا کم سی، اپنی شاعری دا کم سی، پنجابی ادب دا کم سی، اوہدے وچ کوئی رکاوٹ نہیں لیاندی، حتیٰ کہ اوہ ڈائیلسس تے وی آ گئے، لیکن اوہناں نے اپنے کم نوں چھڈیا نہیں۔ ایہہ کم جیہڑا سی اوہ بہت قابل قدر اے۔ فیر اوہناں دا جیہڑا مرض سی اوہ ودھدا گیا، اوہناں دا ایہہ سارا کم رک گیا۔ آخر جانا ہی اے سب نے۔ تے اوہناں دی وفات توں مگروں اوہناں دے بھرا سہیل احمد، جنہاں دا میں تہانوں دس چکیا ہاں، اوہناں نے ساری تحقیق کیتی، سب کجھ ویکھیا کہ میرا بھائی کی کردا رہیا اے، کی کر چکیا اے، کیہڑیاں گلاں جیہڑیاں نیں اوہ کرنا چاہندا سی لیکن ادھوریاں رہ گئیاں نیں۔ تے چنانچہ اوہناں نے فیصلہ کیتا کہ اوہ اپنے نانا دا پرچہ جیہڑا سی، جیہدا ناں پنجابی، اوہنوں اوہ باقاعدگی دے نال ہن اوہ وی کڈھن گے۔ چنانچہ اوہناں نے سب توں پہلے جیہڑا نمبر کڈھیا اے، اوہ اپنے بھرا دے اتے، یعنی پروفیسر محمد جنید اکرم اتے ایہہ نمبر کڈھیا اے اور ایہنوں اوہناں نے بڑے ہی خوبصورت طریقے دے نال چھاپیا اے۔ سارا آف سیٹ دے پیپر تے چھپیا اے اور رنگین پیپر اے اور سائز تسی دیکھ سکدے او، چھوٹا سائز نہیں اے۔ اور ایہدے اندر 268 جیہڑے نیں اوہ صفحے نیں، جیہڑے کہ پنجابی زبان دے وچ لوکاں نے جیہڑے اوہناں دے اتے کم کیتا، تحریراں لکھیاں، اوہ نیں۔ تے 72 صفحے جیہڑے نیں ایہدے، اوہ گرمکھی دے وچ وی نیں، یعنی گرمکھی دے اتے وی جیہڑی جنید دے بارے یا بابائے پنجابی ڈاکٹر فقیر دے بارے کوئی کم ہویا، اوہ اوہناں نے 72 صفحیاں تے گرمکھی دے وچ وی چھاپیا اے۔ تے ایہہ اک بہت وڈا کم اے۔ اس لئی سہیل احمد اور اوہناں دی پوری ٹیم جیہڑی اے، اوہ مبارکباد دی مستحق اے اور ساڈیاں دعاواں اوہناں دے نال نیں، ساڈا تعاون سہیل احمد دے نال اے اور اسی ایہہ امید رکھنے آں، توقع رکھنے آں کہ سہیل احمد نے ایہہ جیہڑا کم شروع کیتا اے، ایہہ اوہنوں ختم نہیں کرن گے اور اسے طرح ہی بہترین اور خوبصورت طریقے دے نال اوہ اپنے اس کم نوں جاری رکھن گے۔ اس نمبر دے اور اوہدی جلد دے بیک تے پروفیسر جنید اکرم ہوراں دا اک بند اے، جیہڑا کہ اوہناں دی زندگی دی پوری نمائندگی کردا اے۔ اوہ اوہدے چ لکھدے نیں، ماہیے منٹاں دے وچ کھیڈ مکا دتی، ماہیے منٹاں دے وچ کھیڈ مکا دتی، ڈولی چک کہاراں گھر اپڑا دتی، پیکے گھر دا کھیڈ کھلارا مک جانا، پیکے گھر دا کھیڈ کھلارا مک جانا، لوکاں وچ زمینے سیج سجا دینی۔ پیکے گھر دا کھیڈ کھلارا مک جانا، لوکاں وچ زمینے سیج سجا دینی۔ تے ہن رمضان شاہد نوں اجازت دیو، رب راکھا۔